sallallahu alayka ya rasul allah wa sallam alayka ya حبیب اللہ. ذرا محبت سے پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ. پڑھ کھول قرآن دیاں ورکیاں نوں, دو ربائیاں اور اس کے بعد انشاءاللہ کلام, زیادہ سے زیادہ دس منٹ دوستاں نے مینوں دتے نے, تو میں کوشش کروں گا کہ انہاں دس منٹاں دے وچ اپنی حاضری سمیٹاں. تو عقیدت اور محبت اور شوق ذوق دے نال اج دی محفل نوں بہت بڑی نسبت ہے, قرآن مجید دی نسبت حاصل ہے. تو عقیدت دے نال سبحان اللہ ماشاء اللہ, تاکہ تہانوں بھی فائدہ ہو جاوے. ہن تو محبت نال کہہ دو سبحان اللہ. ہاں پڑھ کھول قرآن دیاں ورکیاں نوں, سارا جگ جاگیر حضور دی او دے حکم تے, او دے حکم تے سورج مڑ پیندے. من لے تقدیر حضور دی, او دے حکم تے سورج مڑ پیندے. من لے تقدیر حضور دی, تے کیتا زیر جہاں حضور دیئے. مولا حسن حسین ظہیر دوویں کنی سونی تصویر حضور دی. مولا حسن نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, فیضان بیربال شریف, فیضان بیربال شریف, زندہ باد. تشریف رکھی. مولا حسن حسین ظہیر دوویں کنی سونی تصویر حضور دی. اور بیٹا علی دا دو تیرا نبی دائے, کہیے محبت نہ کہ وہ سبحان اللہ. ہاں بیٹا علی دا دو تیرا نبی دائے, ذرا سوچ کی عظمت حسین دی. پوچھ عمر فاروق تو حشار دلی, لازم کنی نسبت حسین دی. اے رکھ لیا ظہیر نو نوکراں وچ, میرے اتے عنایت حسین دی. ظاہر بات حدیث رسول توں, جنت وچ وی حکومت حسین دی. اے ظاہر بات حدیث رسول توں,
جنت وچ وی حکومت حسین دی بلاغ الاولا بکمالی کشفت دو جا بجمالی حسنت جمیو خصالی صلو علیہ وآلہ محبت نال پڑھ لو صلو صلو علیہ وآلہ حضور پر درود پاک پیش کرنا ہے آپ کی بارگاہ بے کسپنا کے اندر تو مل کر پڑھیے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ بلاغ الاولا بے کمالہ کشفت دو جا بے جمالہ حسنت جمیع او خصالہ صلو عطا کیا ہو بلا حضور کی آل کا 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 مجھے مرنا جینا سکھا دیا صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ پنجابی کلام کے دو اشعار پیش کر کے انشاءاللہ اجازت چاہوں گا تو تمامی ابا محبت کے ساتھ درود پاک پڑھیے صلی اللہ علیہ وآلہ انج سونا تشریف لے آیا زمانہ سارا تک داریا زمانہ سارا تک داریا محمد رکھو سبحان اللہ سبحان اللہ انج سونا تشریف لے آیا زمانہ سارا تک داریا زمانہ سارا تک داریا رب انج محبوب سجایا زمانہ سارا تک داریا زمانہ سارا تک داریا انج سونا تشریف لے آیا زمانہ سارا تک داریا زمانہ سارا تک داریا جدو ہی جگ اتے
حضور دی آمد حضور دی بارش وسائی رب ہر پاس نور دی ہر پاس نور دی جھنڈا کعبے اتے انج دلوایا زمانہ سارا تک داریا یار مل کے کہہ لو سرکار دی شان بیان کر رہا کوئی شہری دنیا داری دی شہری نہیں پڑھ رہا سرکار دا ذکر ہو رہا ہے محبت نال کہو سبحان اللہ زمانہ سارا تک داریا زمانہ سارا تقدار یار آخری شیر بہت ہی خوبصورت شیر محمد نال کہو سبحان اللہ علی دے قرار بی بی فاطمہ دے چین نو فاطمہ دے چین نو اینا کیتا پیار تساں حسن حسین نو حسن حسین نو انج کندیاں تے چاک کھڈایا زمانہ سارا تک داریا زمانہ سارا تک داریا سونا انج تشریف لے آیا زمانہ سارا تھکدار